الدين إياك نعبد وإياك نستعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم أنت الأول فليس قبلك شيء وأنت الآخر فليس بعدك شيء وأنت الظاهر فليس فوقك شيء وأنت الباطن فليس دونك شيء لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم إنا نشهد بأنك أنت لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اے میرے اللہ انہاں جو جڑے بیمار نے شفا عطا فرما انج نہیں بیٹا انج نہیں سارے بولو ماحول بناؤ اللہ جڑے بیمار نے شفا عطا فرما اللہ جڑے بیمار نے شفا عطا فرما اللہ جنہ دے ماں باپ بیمار نے شفا عطا فرما جنہ دے پیارے بیمار نے شفا عطا فرما آپ صاحب نے دادی محترمہ دا غال بنا کے اللہ شفا عطا فرما عدالتاں کچہریاں اسپتالاں دے تکیاں تو محفوظ فرما انہاں جو جد کول باپ نہیں اللہ دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا اے میرے اللہ جد کول ماں نہیں دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا ساڈے بزرگ عالم دین مولانا ادریس ضیاء جنہ دی گواہی ہر عالم دی زبان چو میں سنی ہے اللہ اس درویش ملت دی قبر نو نور نہ منور فرما میرے والد بھی فوت ہو گئے دوست سن دونوں اللہ پاک انہاں دیا قبر جنت دے بغیچے بنا اللہ ساڑے پیارے دیاں جدائیاں بے قرار بڑا کر دیاں نے اسی تیرے فیصلے تے راضیاں اللہ اس علاقے جو جننے بھی موخد فوت ہوئے نے اللہ کروڑ کروڑ جنت نصیب فرما اس علاقے جو جننے بھی توحید پرست مرد و خواتین فوت ہوئے نے اللہ کروڑ کروڑ جنت نصیب فرما اے میرے اللہ عدالتاں کچہریاں ہسپتالاں جیلاں دے تکیاں تو محفوظ فرما اللہ زمزم پلا رج رج پلا تے مکے صدقے پلا اب میں دیکھ رہا کئی ساتھی مڑ مڑ کے دیکھ رہے ہیں بیٹا بڑی بدبختی ہے پتر اینڈ سونا کر اللہ زمزم پلا رج رج پلا تے مکے صدقے پلا زمزم پلا رج رج پلا تے مدینے صدقے پلا میرے ربا ایک دعا کر کے سینے ٹھنڈ پانی دے جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما بھیڑاں نو ویر عطا فرما جنہ دیاں تیاں جوان نے اللہ عزت والے رشتے مہیا فرما اللہ جنہ دیاں تیاں جوان نے عزت والے رشتے مہیا فرما اللہ لغویات گندے لطیفے جگتا فضولیات گندے مذاق بہودگی اللہ اس گند تو محفوظ فرما اللہ خفیہ گناہ تو محفوظ فرما اللہ خفیہ گناہ تو محفوظ فرما مولانا نے جو میں واقعہ بیان کیتا نبی دے صحابی دا اللہ اے ہو جی نماز نصیب اللہ سانو تنہائی دیا نمازہ نصیب فرما نماز دے نشے نصیب فرما سجدے دے نشے نصیب فرما اے میرے اللہ جڑے ساتھی بیٹھے نے کھڑے نے دیواراں تے نے کھبے سجے نے کرسیاں تے نے مرد و خواتین نے جننے آئے نے اللہ انہاں دا آنا قبول فرما مال جان تے دودھ پت اندر برکتاں فرما اللہ سونیا کوئی مقروض ہے تے قرض ادا فرما کوئی ماڑا تے اللہ اپنی رحمت نہ تگڑیاں فرما اللہ سانو پائیں ٹائم دا نمازی بنا اللہ سانو جنت دی خوشبو نصیب فرما اللہ سانو جنت دی خوشبو نصیب فرما سونیا ربا ملک پاکستان دی حفاظت فرما ٹھڈاں دا کوڑ تے ٹھڈاں دی نفرت ختم فرما اللہ لوگاں سینے لاڑ دی توفیق عطا فرما مولانا عمران انجم صاحب انہاں دے بھائی احمد صاحب عمر صاحب عثمان صاحب انہاں دے والد پورے انہاں دی ٹیم رفاقہ اتنا پیارا انہاں نے پروگرام بنایا اللہ اس خاندان نو برکتاں نصیب فرما علماء نال انہاں دی محبتاں قبول فرما اللہ میں جدوں اس علاقے اندر آیا اس علاقے اندر ایک عزت وقار میں دین دی محبت ہی ویکھ کے گیا اللہ انہاں دی زندگیاں اندر برکتاں فرما اللہ انہاں دیاں زندگیاں اندر برکتاں فرما سونیا ربا زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے پھر بولو اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے موت شہادت والی دے دے اور لوگوں اڈیاں رگڑ کے بھی مرنے اللہ شہادت تے عصمت دی موت نصیب فرما تے مال کا بڑا دل کر دے وضو دی حالت موت نصیب فرما اللہ وضو دی حالت موت نصیب فرما
بیٹا بڑیاں بڑیاں ماڑیاں موتاں ہو رہی جے، لوگ ہائے ہائے کر کے گالاں کٹ کے مر رہے جے، خاتمہ ایمان تے منگیا کرو اللہ وضو دی حالت موت نصیب فرما، اللہ کلمہ شہادت نصیب فرما، اللہ جنت دیاں زیارتاں نصیب فرما، خواب اندر نبی دی زیارت نصیب فرما، اللہ جو منگیا عطا فرما، جو نہیں منگ سکے ساڑھے لی بہتر سمجھنا ہوئی عطا فرما۔ میرے سمیت جس بھرا نے نیت کیتی ہے شیخ چن چن کے لفظ بولاں گا، سوڑے لفظ بولاں گا، خوشخبریاں والے لفظ بولاں گا، عزتاں والے لفظ بولاں گا، اللہ سانو لغویات فضولیات تو بچن دی، حفاظات تو بچن دی توفیق عطا فرما۔ اللہ خفیہ گناہاں نے ساڈا ستیہ ناز کر دیتا ہے، اس کینسر تو محفوظ فرما، اس خطرناک کینسر تو محفوظ فرما، اے اللہ سانو اپنی رحمت نصیب فرما، جو منگے عطا کر دے، جو نہیں منگ سکے ساڑھے لی بہتر سمجھ دے اللہ وہ بھی عطا فرما۔ ایک تھوڑی گل شروع کیتی سی، اینی ساڑھی دوڑے اے یسی منگنے آ، اللہم انا نسالک جنت الفردوس، جا کے نظرہ سارے بندے کا سما بڑھا دیو، اللہم انا نسالک برحمتک جنت الفردوس، اللہم انا نسالک بفضلک وبمنک وبجودک وبکرمک جنت الفردوس، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من المحرومین وانت رب العالمین وانت ارحم الراحمین وانت خیر الغافرین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی۔ سارے ساتھی نماز پڑھے ہو، کھانا کھا کے جائے ہو، تو اڈے ہون اٹھن بیٹھن تو ہی پتہ لگ جانا ہے